جننے بابے نے سارے بابیاں نو رب نے قیامت نو کٹھیاں کرنا ہے تے اللہ نے کہنا تسی آکھیا سی ساڈیاں قبراں نو غسل دے آ جے ساڈیاں قبراں دا طواف کریا جے ساڈیاں قبراں تے اچھاڑے پایا جے ساڈیاں قبراں تے بھنگا تے چرساں ویچیا تے پیا جے تساں آکھیا سی ساڈیاں قبراں تے قوالیاں کرایا جے ساڈیاں قبراں دے اوتے بکرے چھترے دے آ جے ساڈیاں قبراں دے اوتے عرس تے میلے کرایا جے تساں آکھیا سی ساڈیاں قبراں نو غسل دے کے اس تو بعد طواف بھی کریا جے ایک ہی کہن گے یکفرون بشرککم قرآن آندا سارے بابے انہاں گلاں دا انکار کر دین گے بابیاں نہیں جے کہنا بھی یہی دیکھیا ہی نہیں آپ ہی لگے رہے کسے بابے نے گل نہیں کہنی کہ اللہ میں کہہ کے آیا یکفرون بشرککم کائنات غلط ہو سکتی ہے قرآن غلط نہیں ہو سکتا جے بابیاں انکار کر دیتا فرشتیاں نے او انہاں دا چھابا لانا ہے نا بول دے نہیں اگلی گل کی ہے یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ اور تسی سارے فقیر ہو اللہ کلی علی کل شیء قدیر ہے